اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے، کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے۔ کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے، کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے۔ پڑھو نا میرے نال، کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے۔ سانو دسنی حلیمہ رل کہن ساریاں، تو شانہ کتھوں پائیاں پچھن گلاں ساریاں، تو شانہ کتھوں پائیاں پچھن گلاں ساریاں۔ کیڑی چیز جڑی ساڑے تو لکائی جانی ہے، کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے۔ حلیمہ ہس کے آکھن لگی ہے، نجنو تسا نہیں چایا انو چائی وینیاں، نجنو تسا نہیں چایا انو چائی وینیاں، میں تے اپنا مقدر جگائی وینیاں، میں تے اپنا مقدر جگائی وینیاں۔ پیر جگاں دا میں جھولی وچ پائی وینیاں، پیر جگاں دا میں جھولی وچ پائی وینیاں، میں تے رب دے حبیب نو سینے لائی وینیاں۔ جنو تسا نہیں چایا اے یتیم جان کے، اساں چک لیا دلان دا حکیم جان کے، اساں چک لیا دلان دا حکیم جان کے۔ پیر جگاں دا میں سینے نال لائی وینیاں، میں تے اپنا مقدر جگائی وینیاں۔ تو سبھی آنکھوں نا میں تے اپنا مقدر جگائی وینیاں۔ میں کیوں نہ آکھاں حلیمہ میں تیرے مقدراں، تو صدقے تو سونے دا جھولا جھولیندی وی ہو سے، تو سونے دا جھولا جھولیندی وی ہو سے، تو سونے دا مکھڑا نورانی نورانی تکدی ترائیے چمیندی وی ہو سے۔ اے محبت دے وچ آ بوسے دی خاطر، اے محبت دے وچ آ کہ بوسے دی خاطر، اے لباں وچ لبانو ملیندی وی ہو سے۔ اچھی آنکھو سبحان اللہ۔ اے انگلی نہ پاکے تے ویڑے دے اندر، ہائیو کڑا سونا منظر ہونا ہے جڑے ویلے در یتیم دی انگل نپ کے اپنے ویڑے دے اندر ٹرا رہی ہونی، آکھن لگی ہونی ہے وے جتھے پیرو بھی اتھائیں خیرو بھی۔ وے سونیاں تو ایڈا سونا ہے جے رات 14ویں دا چنویں تیرے کولو شرما ویندے۔ اس واسطے فرمایا انگلی نہ پاکے تے ویڑے دے اندر، اے رب دے سجن نو ٹریندی وی ہو سے، اے رب دے سجن نو ٹریندی وی ہو سے۔ ککرے اتے پھول کوئی نہیں، حلیمہ تا حلیمہ رہ گئی، او دی ڈاچی دا بھی مل کوئی نہیں، حلیمہ تا حلیمہ رہ گئی، او دی ڈاچی دا بھی مل کوئی نہیں۔ کدے ناز تیرے نزاکت تھی سونا، اے رسدہ بھی ہو سی منہندی بھی ہو سے، اے رسدہ بھی ہو سی۔ تو سبھی پڑھو نا میرے نال، اے رسدہ بھی ہو سی منہندی بھی ہو سے۔ نوا کے سجا کے تے کجلا بھی لا کے، انج مکھڑا ہلا کے حسیندی بھی ہو سے، انج مکھڑا ہلا کے حسیندی بھی ہو سے۔ زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا۔ آخر دعوت